علی دے پتراں دی شان ویکھو، تے در تے جھکدا جہان ویکھو۔ عدیل دھڑ توں سر جدا اے، نیزے پڑھدا قرآن ویکھو۔ حلالی موالی مل کے نعرۂ حیدری۔ چونہہ دوہڑیاں دا حکم تے پہلا دوہڑا کہ تیرے شہر اچ جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ ظہیر سگلا صاحب، تیرے شہر اچ جے میں بھل کے آواں، مینوں بیلیا جھڑکیا نہ کر۔ تے جس گل توں میرا ہاں سڑدا اے، اسے گل نوں رڑکیا نہ کر۔ ہکے گل تے سجن کھلو گیا کر، کیتے قول توں تھڑکیا نہ کر۔ انجے لون عدیل دے زخماں تے بے دردا چھڑکیا۔ جی جی، امن ہے جی۔ میری حاضری دا دوآ دوہڑا تے با حکم شہزاد وٹو صاحب۔ کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں ہڈیاں۔ قابل عزت، قابل احترام بھائی ظہیر سگلا صاحب اور خان اظہر خان بلوچ فرام دبئی، جناب عمر فاروق لک آف یوکے جناب دی نذر دوہڑا کہ تائیں سجن وجود نوں ونگ پا گئے، تیرے عشق مروڑیاں نیں ہڈیاں، تھاں چھڈ کے تھاں تے نہیں آئیاں، سیٹ ہوئیاں جوڑیاں ہڈیاں۔ تے ایہو آکھ کے آخر کانیاں پیلیاں، اس دیگر موڑیاں ہڈیاں۔ لے سانبھ عدیل جو ہو گئیاں نیں میرے کان بے لوڑیاں۔ وٹو صاحب، میری حاضری دا تریا دوہڑا کہ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہوساں نال ہالیاں گئیاں۔ اسی ہسدے وسدے اجڑ گیوسے، ہوساں نال ہالیاں گئیاں۔ لد منڈیاں موڑا دیساں توں منہ کر لجپالیاں گئیاں۔ کدے نک دا کوکا، چھاپ تے نتھلی، کدے کناں دیاں والیاں گئیاں۔ جنہاں مگر عدیل حیاتی گل گئی، کدے او بھائی والیاں۔